من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ میرے مولا تو داتا ہے سب داں، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، سب دا مشکل کشا ہے تو کلا، مولا تینوں پلایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب داں، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، ساری دنیا تیرا رزق کھاوے، تیرے کرنا ذرا فرق آوے، ساری دنیا تیرا رزق کھاوے، تیرے کرنا ذرا فرق آوے، مور بلبل تے چڑیاں چکوراں، مور بلبل تے چڑیاں چکوراں، قصہ سب دا سنایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب داں، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، شکن مائی دے در تو اللہ، سونی شکل بناوے تو کلا، شکن مائی دے در تو اللہ، سونی شکل بناوے تو کلا، سون رب دی کسے ہور کولوں، سون رب دی کسے ہور کولوں، مکھی دا پر بنایا نہیں جاندا، سون رب دی کسے ہور کولوں، مکھی دا پر بنایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب داں، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، سب دا مشکل کشا ہے تو کلا، سب دا حاجت روا ہے تو کلا،
مولا تیرا کر نہیں بلایا جاندا سب دا مشکل کشا گیا تو کلا مولا تینوں بلایا نہیں جاندا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ رب رحمان دی مقدس کتاب دا چوتھا سپارہ اور سورت دا نام سورہ آل عمران۔ اللہ خالق و مالک نے اس مقام ذیشان نو میرے اور تساں دے پیر و مرشد آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نازل فرمایا۔ میں مبارکباد دیواں گا محترم فضیلت الشیخ قاری القرآن حضرت مولانا قاری عثمان طاہر صاحب نو کہ جنہ الحمدللہ ثم الحمدللہ اللہ دی توفیق نال اللہ دی رحمت دے نال مکمل قرآن پاک ترابیاں اندر پڑھے ہیں، اور تسا احباب بھی مبارکباد دے مستحق کو جنہ قرآن سنے ہیں۔ اللہ سب دا پڑھنا اور سننا اپنے دربار وچ قبول فرما کے سب واسطے ذریعہ نجات بنا دے۔ حضرات، وقت بڑا قلیل ہے، میں بغیر کسی تمہید دے اپنی گفتگو نو چلانا چاہنا۔ اللہ دے قرآن وچوں جس مقام نو میں تلاوت کیتا ہے بڑی ہی توجہ دے نال چند منٹ میری گفتگو نو سماعت فرمایا جے، انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا۔ جیڑا مقام میں تلاوت کیتا ہے اس دے اندر خالق کائنات نے یہودیاں، عیسائیاں، ہندوواں، مجوسیاں کسے غیر مسلم نو مخاطب ہو کے اعلان نہیں کیتا، حالانکہ دستور دنیا، قانون دنیا کہ جیڑا بندہ غلط کام کردا ہوئے، پٹھا کام کردا ہوئے تے بندہ انہوں روک دے، اوے رک جا، اللہ کو لو ڈر جا، انجی گل ہے نا، دستور دنیا دا قانون ہے، جیڑا بندہ غلط کام کردا ہوئے بندہ انہوں روک دے، لیکن اللہ دا قانون اپنا ہی قانون ہے، اور رب شانہ والا ہے، وہ عظمتاں والا ہے، وہ بلندیاں والا ہے۔ اللہ نے ایسا قانون بنایا، فرمایا او گناہگارانو نہیں بلکہ رب اپنے ایمان والیانو مخاطب ہو کے کہہ رہے نے، او ایمان والے ہو میں رب کو لو ڈر جاؤ، میں اللہ دا ڈر اپنے دل وچ پیدا کر لو۔ لوگو رمضان بیت چکے ہیں، ایک دو دن دی گل باقی رہ گئی ہے، میں پیغام تسا احباب کو ایک لے کے آیا، میرا اے پیغام پلے بن لے آجے اور نوٹ کر لے آجے کہ جیڑا اجے تک جن نے اپنے رب نو راضی نہیں کیتا، اجے تک جدی اکھ اپنے رب دے سامنے نہیں روئی، جیڑے اجے تک اپنے اللہ نو نہیں پہچانیا، اور کملیا ایک دو دن رہ گئے نہیں ہونے ہی رب کو لو ڈر جا، اپنے رب دے عذاباں نو یاد کر کے رو لے تے اپنے رب دے سامنے ترلے کر لے۔ سن قرآن اللہ دا پیغام کیے، رب بار بار اپنے کولو ڈرم دا حکم دے رہے نے، جیڑا ڈر گیا وہ تر گیا، وہ عمل کوئی بھی کرنی رب کولو ڈر کے کرنی، جنہیں مرضی بھی عمل کر لئیے، اگر ساڑھے عمل اندر ریاکاری، غرور، تکبر، دکھلاوا آ گیا
اللہ دی قسم اٹھا کے کہنا اے عمل ضائع ہو جائے گا، عمل رب دے دربار وچ قبول نہیں ہونا، عمل اوہی قبول ہونا ہے جیڑا رب کولو ڈر کے کیتا جائے گا، اللہ دا دل وچ خوف رکھیا جائے گا۔ سنو قرآن آوازم دی مولا فرمان دین یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ جنہوں قرآن نال پیار ہے کہ سبحان اللہ۔ اجے سارے نہیں بولے، تڑپ جاؤ قرآن سن کے، لہلہا جاؤ تے کھل کھلا جاؤ تے مسکرا جاؤ، تڑپ کے آکھو سبحان اللہ۔ اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان دا دعویٰ کرنے والے ہو، میں رب کولو ڈر جاؤ، میں اللہ دا خوف اپنے دل وچ پیدا کر لو۔ اللہ کنج خوف پیدا کریے؟ فرمایا حق تقاتہ، جویں میں رب کولو ڈرم دا حق، رب کولو ڈرم دا کیویں حق، اس حق کوٹیا گل پلے بن لیں، بندے دے ذہن وچ خیال ہونا چاہیے، اٹھ دیاں بیندیاں لیٹ دیاں سون دیاں جاگ دیاں، ہر حال وچ بندہ سوچے کہ میرا رب پیا مینوں ویندا ہے، برائی کرن تو پہلا بندہ سوچ لے کہ میرا رب مینوں ویندا ہے، پھر بندے دے دل وچ رب دا ڈر پیدا ہو جائے گا۔ جدوں رب دے دل وچ ڈر پیدا ہو گیا بندہ برائی دے قریب نہیں جاندا ہے، رب دا ڈر دل وچ پیدا ہو جائے بندہ جھوٹ نہیں بولدا ہے، رب دا ڈر دل وچ پیدا ہو جائے بندہ زنا نہیں کردا ہے، رب دا دل وچ ڈر پیدا ہو جائے بندہ شراباں نہیں پیندا ہے، اوے رب دا ڈر دل وچ آ جائے بندہ کسے دا حق نہیں کھاندا، بہن پراواں دے حق تے ڈاکا نہیں ماردا، رب دا ڈر وچ ڈر پیدا ہو جائے اپنی اولاد دا حق مار کے، اوے تیاں دا حق مار کے پترانوں نہ بزرگ نہیں دیندا ہے۔ جدوں رب دا ڈر پیدا ہو جائے بندہ کسے نال زیادتی نہیں کردا ہے، بندہ ظلم ادوں ہی کردا ہے، گناہ ادوں ہی کردا ہے، ارتکاب برائی دا ادوں ہی کردا ہے جدوں رب دا دل وچوں ڈر ختم ہو جائے۔ اور یار مومن بن جا، مسلمان بن جائے، اپنے رب کولو ڈرن والا بن جائے، اپنے رب دے سامنے عاجزی انکساری کرن والا بن جائے۔ قرآن دا ایک اور مقام اللہ فرمان دینے ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ وَأَجْرٌ کبیر۔ ایک بار ہم پھر آکھو نوجوان ٹیکا لا کے ذرا گیا ہو، اللہ تانوں قرآن نال پیار نصیب فرما دے۔ سن لو رب دا قرآن، اللہ فرمان دینے ان الذین یخشون ربهم بالغیب، رب دینے بے شک او لوگ جڑے ڈر گئے میں رب کولوں بالغیب، بغیر مینوں ویکھن تویں، جنہاں جے مینوں ویکھیا نہیں ڈر تے ہوندا ہی آوے نا کہ اساں رب نو ویکھے آئی نہیں۔ ان الذین یخشون ربهم، اساں اپنے رب نو ویکھے آ نہیں لیکن پھر بھی رب کولوں پہ ڈرنے آ، اے جے اصل ڈر۔ یخشون ربهم بالغیب، بغیر ویکھن تو جیڑا ڈر گیا اللہ پھر او دے واسطے انعام کین ہے۔ فرمایا او دے واسطے دو انعام نے، قاری صاحب دھیان کرے آجے
دو انعام کیڑے نے؟ اللہ فرماندے نے لہم مغفرتن، پہلا انعام لہم مغفرتن، اور جیڑا رب کولوں ڈر گیا، اللہ دا جی دے دل وچ ڈر پیدا ہو گیا، لہم مغفرتن، اللہ آمدے نے پہلا انعام میں انہوں مغفرت دے سرٹیفکیٹ عطا کر دے وانگا، وَأَجْرٌ کبیر، کہ میں انہوں اجر کبیر عطا کرانگا، یعنی بہت زیادہ اجر نال نواز دے وانگا۔ مینوں یاد آیا رب دا ایک نبی، میں تہاڈی ایک اللہ دے نبی نال ملاقات کرواواں۔ اے نوجواناں اج برائی دے ارتکاب کرن واسطے تو تاک لا کے بیٹھا رہنا، مینوں 10 نبی یوسف نالوں زیادہ حسین تے نہیں نا؟ اے نبی یوسف نالوں زیادہ تو حسن و جمال دا پیک کرتے نہیں نا؟ آقا فرماندے نے میں معراج دی رات گیا، نبی یوسف نال میری ملاقات ہوئی تے میں انتخاب کیتا، میں جائزہ لایا کہ اللہ نے ادھا حسن ساری کائنات وچ ونڈ دیتا ہے تے ادھا حسن رب نے کلے نبی یوسف نو ہی عطا کر دیتا ہے۔ آقا فرماندے نے میں انتخاب کیتا کہ ادھا حسن رب نے کلے نبی یوسف نو ہی عطا کر دیتا ہے، تے ایمان نال دسو ایڈا سونا نوجوان ہوئے، چڑھ دی جوانی ہوئے، تے بی بی زلیخا لے کے کمریاں وچ ٹر جاندی ہے، تے چڑھ دی جوانی میرے یوسف دی، موٹیاں موٹیاں اکھاں نور والا چہرہ پیا چمک دے، تے اینج نوجوانہ میرے ول تک لے، آج اسی تے لوکاں دیاں بہو بیٹیاں نو بازاراں وچ کھلو کھلو کے پہ تکنے آن، پر جدے دل وچ رب دا ڈر پیدا ہو گیا، جیڑا رب کولو ڈرن والی او دی کفیت ویکھ لیں، بی بی نے دروازے بند کر لینے، کنڈے مار لینے، تالے لا لینے، پر نبی یوسف نے اکھ چک کے ویکھیا، گج کے بولو ویکھیا۔ ایتھے میں عقیدے دی گل بھی کر جاواں، کئی آندے نے نبی سب کو جی جاندہ ہے، نبی لکی چھپی جاندہ ہے، اوہ جے نبی لکی چھپی جاندہ ہوئے تے نبی یوسف نو پتہ نہیں سی کہ زلیخا منو کیوں اندر لے کے جا رہی ہے، تے جے نبی نو پتہ سی زلیخا اس مقصد واسطے لے کے جا رہی ہے، تے نبی جاوے جان کے تے نبی رہندہ، نبی نہیں رہندہ ہے، پتہ لگا لکیاں چھپیاں غیب دیاں خبراں جاندہ تے کون، اور جدہ عقیدہ ہاتھ چوکے آنکھوں کون جاندہ؟ اللہ جاندہ، اللہ جاندہ، تے نبی یوسف اندر گئے تے انج نیوی پائی ہے، زلیخا دی قالت حیت لک، ہائے ہائے ہائے، قالت حیت لک، وے یوسف میرے ول ویکھ، یوسف میرے ول تک برائی کر لے، عزتاں ملن گیاں، شہرتاں ملن گیاں، جائیداداں ملن گیاں، مال و دولت ملن گئے، نوکر چاکر ملن گئے، تے نبی یوسف اندن قال معاذ اللہ، بی بی میں اللہ دی پناہ وچ اونا وا، تے بابا جی ترجمہ کر دینے، فرمان دینے نبی یوسف کی آن دینے، نال فریب لے آئی منو اندر واڑ زلیخا، چھوڑ پلا میں باغر جاواں، نہ کر خار زلیخا، نی زلیخا تے
تینوں نہیں پتا کس گھر وچ سن لان لگی ہے، کس گھر وچ ڈاکا مارن لگی ہے۔ نہیں زلیخا میں یوسف آپ بھی نبی، میرا باپ یعقوب بھی نبی، میرا دادا اسحاق بھی نبی، تے میرا پردادا ابراہیم بھی نبی۔ اے نبیاں دے گھر وچ جا ڈاکا مارن لگی ہے۔ میں پیغمبر جد پیغمبر، پھر آکھو اے نبی یوسف کی آندے نے، میں پیغمبر جد پیغمبر، باپ پیغمبر میرا، حق میرے وچ ٹھیک نہیں ہے ارادہ تیرا۔ نبی یوسف آندے نے نہیں بی بی میں نبیاں دی اولاد میں برائی کرنی آندھی ہے وے یوسف اگر جرم کر لیں گا میرے آنکھیں لگ جائیں گا، یوسف گناہ کر لیں گا عزتاں مل جان گیا، بادشاہتاں مل جان گیا، وزارتاں مل جان گیا، پر نبی یوسف دے دل وچ اللہ دا ڈر اتق اللہ، اپنے رب کو لو ڈرن والا ہے۔ زلیخا مجبور پئی کر دیئے آندھی ہے یوسف میرے نال برائی کر، تے نبی یوسف انج کر کے اور اسحاق کوٹیا میرے وال تک لائیں۔ نبی یوسف آسمان وال ویندے نے تے پتہ کی آندے نے عرشاں والے آئے اے بی بی منو برائی دا ارتکاب کرم دا کہہ رہی ہے، اللہ پر میں برائی نہیں کرنی ہے، اللہ میں جرم نہیں کرنا ہے، اللہ میں تیری پناہ وچ آنا، اس بی بی کولو منو بچا لیں۔ عرشاں تو آواز آمدی ہے اے میرے یوسف اگر ستویں کوٹھلی وچ جا کے میں رب کولوں ڈر گیا یوسف پھر نٹھنا تیرا کم میں، نٹھ جا اللہ کی میں نٹھا، اللہ دروازے باندھنے تالے لگے نے چابیاں زلیخا کھولنے، اللہ نٹھا تے کیویں نٹھا، فرمایا یوسف پریشان نہ گو میں رب کہنا نٹھنا تیرا کم میں، اینا دروازے آنو کھولنا اینا تالے آنو توڑنا میں عرش والے رب دا کم میں۔ نٹھ جائیو رب والو آواز آئیے رب والو، نٹھ جائیو سف ایس گناہوں آیا جدوں آواز بے بس ہو کے دوڑے یوسف جس طرفی دروازہ، ہر دروازے ہر جندر تائیں اب میرے وال تک تے زیارت کر لے، ہر دروازے ہر جندر تائیں حکم حکم سناوے، اے رستہ دے دے او محبوب میرے نو، رستہ دے دے او محبوب میرے نو، نہ کوئی دیر لگاوے، تے جس دروازے پہنچن حضرت او تختے کھل دے جاون، چھن چھن کر کے کفل کمانی زمین تے ڈگ دے جاون، نبی یوسف نٹھ دینے اللہ کولو ڈر گئے، رب کولو مدد منگے، اللہ فرمان دینے جڑا میرے کولو ڈر جاندہ وَمَن
یتق اللہ یجعل لہ مخرجا اللہ دے نے جیڑا میرے کولو ڈر جاندا میں او دے نکلن دے پھر رستے بنا دینا وا ومن یتق اللہ یجعل لہ مخرجا اللہ دے نے میں او دے نکلن دے راہ پیدا کر دینا نبی یوسف نٹھ دے نے دروازے کھل دے جاندے نے تالے ٹوٹ دے جاندے نے قرآن دے پروانے اور نبی یوسف رب کو لو ڈر گیا اللہ نے صلہ اے عطا کیتا نبی یوسف نو جیلاں چوں کڈ کے رب نے مصر دے تختاں تے بٹھا دیتا رب دنیا چ بھی عزتاں عطا کردائی جیڑا رب کولوں ڈر جاندا ہے اللہ عزتاں نال نواز دیندائی قرآن دا ایک ہور مقام اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے دنیا دے لوگو اپنے رب کو لو ڈر جاؤ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ ہر بندہ یہ سوچے کہ میں آخرت واسطے کیڑا عمل کر کے پیا بھیجنا ہوا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اللہ فرماندے نے ہر بندہ سوچے کہ میں کیڑا عمل اگے پیا ٹورنا ہوا پھر اس آیت اندر دوبارہ اللہ فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ اے لوگوں میرے کولو ڈر جاؤ ان اللہ خبیر بما تعملون جیڑا رب کولو ڈر گیا اللہ دے نے بے شک میں خبراں رکھن والا سنن والا جانن والا قرآن دا ایک ہور مقام اللہ فرمان دے نے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ اے جیڑا میرے سامنے کھلون تو ڈر گیا میرے سامنے پیش ہون تو ڈر گیا بندیا آئی دل وچ ڈر پیدا کر لے ایک دن مر جانا اپنے رب دے سامنے کیڑا منہ لے کے جاواں گے کیڑے عمل پہ کرنے اپنے رب دے سامنے کیویں پیش ہوواں گے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ اللہ دے نے جیڑا میرے سامنے کھلون تو ڈر گیا جیڑا میرے سامنے پیش ہون تو ڈر گیا میں رب انہوں انعام کی عطا کرانگا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ جیڑا سبحان اللہ کہ اللہ میں دعا کرانگا اللہ انہا لوگاں میں شامل فرما دے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اللہ دے نے میں اس بندے نو جنت دا حقدار بنا دے وانگا کیڑے بندے نو کہ جیڑا میرے سامنے کھلون تو ڈر گیا میرے سامنے پیش ہو کے حساب کتاب دین تو ڈر گیا ایک حدیث سنو تے میں گل مکاواں جگہ دے پیر رب دے حبیب جناب محمد تڑپ کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے بنی اسرائیل اندر ایک بندہ ساری زندگی گناہ کردہ رہا جرم کردہ رہا جدوں دی موت دا ویلا قریب آیا موت دا وقت قریب آیا اپنے پترانو کٹھیاں کر دیں اپنی اولاد نو اپنے کول بلان دیں وہ اسحاق کوٹیا دل وچ ڈر کس ویلے بھی بندے دے پیدا ہو جائے جدوں بھی بندہ رب کولو ڈر جائے تے اللہ نو بندے دا ڈرنا منظور ہو جائے تے بیڑا پار ہو جاندائی کسے ویلے بھی رب دے کول منظوریاں بن جان بندہ رال ویلے رب کولو ڈرنا چاہی دائی آقا فرمان دے نے اس بندے دی موت دا ویلا قریب آیا تے جدوں موت دا ویلا قریب آیا انہیں اپنے پترانو جمع کیتا اپنی اولاد نو قریب بٹھا کے پتہ کی آندہ اوے میرے او پترو جدوں میں فوت ہو جاواں میری میت نو زمین وچ دفن نہ کرے آج ابا جی
کیوں دفن نہ کریے؟ فرمایا اوے پترو میری میت نو اگ لا کے ساڑ دے آج، میری میت نو ساڑ کے او دی سوا بنا دے آج، او سوا دے دو حصے بنا دے آج، ایک حصہ دریا وچ بہا دے آج، دوجا حصہ تیز ہوا آئے تے او دے وچ اڑا دے آج۔ ابا جی ایک ہی گل آکھیا او میرے او پترو میں ساری زندگی رب دیاں نافرمانیاں کر کے گزار دیتی ہے، میں ساری زندگی رب دیا بیگانہ بن کے گزار دیتی ہے، میں اپنے رب دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا؟ میں تے اپنے رب نو راضی نہیں کر سکیا، میں تے نمازاں نہیں پڑھ سکیا، میں تے صدقہ خیرات نہیں کر سکیا، میں تے اپنے رب نو نہیں منا سکیا، میں ساری زندگی رب تو بیگانہ ہو کے گزار دیتی ہے۔ تے پترو ہن میرے دل وچ ایک ڈر جیا پیدا ہو گیا کہ اگر میں دفن ہویا میرا رب مینوں دوبارہ زندہ کر کے اٹھا لوے گا، تے جدوں میں زندہ ہویا میرا رب مینوں پوچھ لوے گا کہ 10 جوانیاں کتھے گزاریاں نے، تے میں اپنے رب نو کیڑا جواب دیواں گا؟ اوے لوگو اے بندہ ڈر گیا، اجے نے نمازاں نہیں پڑھیاں، اینے روزے نہیں رکھے، اینے زکاتاں نہیں دیتیاں، صرف موت تو پہلا پہلا رب کو لو ڈر گیا۔ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ، اپنے رب دے سامنے کھلون تو ڈر گیا، اپنے رب دے سامنے پیش ہون تو ڈر گیا۔ تے آقا فرماندے نے اے بندہ فوت ہو جاندا ہے، اے دی اولاد انجی اے دی میت نو ساڑ دیندی ہے، اے دی اولاد اے دی میت نو اگلا دیندی ہے، اگلا کے راکھ بنا دیندی ہے، ایک حصہ راکھ دا دریا وچ بہا دیندی ہے، دوجا حصہ تیز ہوا وچ اڑا دیندے نے، اے دی اولاد انجی عمل کر دی ہے۔ تے بابا جی ترجمہ کر دینے فرمان دینے آکھ گیا سی جویں نہ مانا، الفاظ والتیان کرے آجے، آکھ گیا سی جویں نہ مانا، عمل اولاد کمایا، اس دریا تے اس ہوانو حکم خدا فرمایا، حاضر کرو امانت ساڑی، حاضر کرو امانت ساڑی، اے کچھ نقصان نہ پاوے، پل وچ بدن سلامت ہویا، راوی خبر سناوے، تے رب نے اپنے سامنے کھلار کے پوچھیا اوے بندیا کس کارن تو اے کم کیتا، کس کارن تو اے کم کیتا، پاک خدا فرمایا، آکھے اسوں میں اپنے عیباں پاروں، آکھے اسوں میں اپنے عیباں پاروں، آتش بدن جلایا، میں ڈریا جے دفن ہویا تاں پھر اٹھایا جاواں، آئی مین میرے مضمون دی گل، میں ڈریا جے دفن ہویا تاں پھر اٹھایا جاواں، جیوں کر بدیاں دفتر میرے میں کدے نجات نہ پاواں، تے آندہ کیے تیرے ڈر تھی اے سب ہیلا، اللہ تیرے ڈر تھی اے سب ہیلا، دل وچ آیا مینوں آواز آمدی ہے قد غفرت لکا، رب فرمایا
جا بخش دیتا اساں تینوں جیڑا رب کولوں ڈر گیا وہ تر گیا جدے دل وچ رب دا ڈر پیدا ہو گیا او یا رب دا ڈر پیدا کر لے ویکھ لے نے ساری زندگی عمل کوئی نہیں کیتا لیکن اپنے رب کولوں ڈر گیا موت تو پہلا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ اللہ فرماندے نے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ میں اپنے اس بندیاں نو جنت عطا کرانگا جیڑا میرے کولو ڈر گیا جیڑا میرے سامنے پیش ہون تو ڈر گیا تے اللہ دجے مقام تے پتہ کی فرماندے نے ایتھے تے ایک جنت دا ذکری ایک ہور قرآن دی اے سن لے تے گل پلے بن کے لے جا اللہ فرماندے نے والی من خافا مقام ربِّهِ جنتان والی من خاف مقام ربِّهِ جنتان جیڑا میرے سامنے کھلون تو ڈر گیا میرے سامنے پیش ہون تو ڈر گیا اللہ آمدے نے ایک جنت نہیں میں رب نو دو جنتاں عطا کرانگا اوے بندیاں جے دو جنتاں رب کو لو لینا چاہنا ہے جے جنت دا حقدار بننا چاہنا ہے پھر رب کو لو ڈر جا اپنے رب دے سامنے سجدہ ریز ہو جا رمضان دیاں آخری راتانی اپنے رسے رب نو منا لے اپنے اللہ دے عذاباں کو لو ڈر جا قبر نو یاد کر کے رو لے محشر دی گرمی نو یاد کر کے رب کو لو ڈر کے رو لے کر قبر دے سپاں نو یاد کر کے کدی رب کو لو ڈر کے آنسو بہا لے کر جدوں رب کو لو ڈر جائے گا تیری دنیا بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی بندہ رب کو لو ڈر جائے تے برائی نہیں کردا رب کو لو ڈر جائے تے بندہ ظلم نہیں کردا رب کو لو ڈر جائے زنا نہیں کردا رب کو لو ڈر جائے بدکاری نہیں کردا رب کو لو ڈر جائے کسے تے زیادتی نہیں کردا رب کو لو ڈر جائے سود نہیں کھاندا رب کو لو ڈر جائے حرام نہیں کھاندا رب کو لو ڈر جائے کسے دے نال ظلم نہیں کردا رب کو لو ڈر جائے شراباں نہیں پیندا رب کو لو ڈر جے ماں باپ دی فرما برداری کردہ تابعداریاں کردہ ماں باپ دیاں نافرمانیاں نہیں کردہ اے رب کو لو ڈر جا اللہ کو لو ڈر جا زندگی دا پتہ کوئی نہیں اے میں اپنے آپ چ پتہ نہیں کی بنیا پھرنا میں بڑا کچھ ہاں اے بندے اپنی تخلیق ویکھتے سینا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا بندے آکھ پانی دے گندے نطفے دی تو پدیش ہے کادیاں آکڑاں لے کے پھرنا اپنی پدیش وال غور تے کرنا کادا گمنڈ کر کے پھرنا دنیا تے اکڑ اکڑ کے چلنا زمین تے اکڑ کے چلے گا زمین نو پھاڑتے نہیں سکیں گا زمین تے اکڑ کے چلے گا رب دے آسمان نو ہاتھ تے نہیں لا سکیں گا اور یار اپنی پدیش وال غور کر لے اپنی زندگی وال ویکھ لے کنے تینوں ماں دے پیٹ تو پیدا لے کر کے ماں دے بطن تو لگ کے جوانیاں تک بڑھاپے تک کنے تینوں ٹرنا تے رڑنا سکھایا کنے تینوں ویکھنا تے بولنا سکھایا اس رب دے سامنے ایک دن پیش ہو نہیں رب کو لو ڈر جا اپنے رب دے سامنے کھلون تو ڈر جا اپنے رب دے سامنے پیش ہون تو ڈر جا جدوں بندے دے دل وچ ڈر پیدا ہو گیا اللہ میں تیرے سامنے پیش ہونا ہے ایک دن ہونا ہی ہونا ہے تے اللہ میں کیڑا منہ لے کے جاواں گا اللہ دی قسم پھر اسی کامیاب ہو جاواں گے اے ہوئی دل وچ ڈر پیدا کر کے اج رات اپنے رب نال صلح کر لے اپنے رب نو راضی کر لے آخری پیغام تے میرا سلام اے کر غور تو اپنی اخیر اتے کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے کچھ دن
دا بندے پرونا ہے کچھ دن دا بندے پرونا ہے افسوس تیری تقدیر ہوتے کر غور تو اپنی اخیر ہوتے نہ کر تو مان جگیر ہوتے اے دنیا مسافر خانہ ہے چند روز دائے تھے ٹھکانہ ہے اے دنیا مسافر خانہ ہے چند روز دائے تھے ٹھکانہ ہے اے وڈے بول نہ پھبان رکیر ہوتے وڈے بول نہ پھبان رکیر ہوتے کر غور تو اپنی اخیر ہوتے جد موت نے آن گرانا ہے ہاتھ پڑ کے کسے نہ اٹھانا ہے جد موت نے آن گرانا ہے ہاتھ پڑ کے کسے نہ اٹھانا ہے بس رون تیری تقدیر ہوتے بس رون تیری تقدیر ہوتے نہ کر تو مان جگیر ہوتے کر غور تو اپنی اخیر ہوتے نہ کر تو مان جگیر ہوتے ان کوٹھیاں بنگل اکار ہوتے بڑا مان تینوں جنہ یاراتے ان کوٹھیاں بنگل اکار ہوتے بڑا مان تینوں جنہ یاراتے اے مٹی پان تیری تصویر ہوتے مٹی پان تیری تصویر ہوتے نہ کر تو مان جگیر ہوتے کر غور تو اپنی اخیر ہوتے نہ کر تو مان جگیر ہوتے اللہ سانو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب کرو بھائی بیماراں واسطے ایک خصوصی دعا فرماؤ جتنے بھی بیمار نے اللہ سب نے شفا کاملہ عاجلہ عطا فرمائے اور میں خصوصاً دعا کرانگا اللہ جنہ اجے تک میرے سمیت اپنے رب نو راضی ایسا نہیں کیتا اج رات ہی اپنے رب کو لو ڈر کے اپنے اللہ دا ڈر اپنے دل وچ پیدا کر کے اج رات ہی مصلی بچھا کے رب دے سامنے بندیا سجدہ کر کے ویکھتے صحیح اللہ تے انتظار کر دینے کہ کیڑا ویلا ہوئے میرا بندہ میرے کو معافی منگے تے میں معافی دے قلم پھیر دے وہاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ محترم سامعین حضرات معزز بھائیوں دوستوں بزرگوں معززات ماؤں اور بہنوں یہ آپ سب نو اس بات دا علم ہے میں طالب علم چند سال پہلے آپ سب نو پتہ ہے کہ میں اچانک اسے ہی اللہ دے گھر وچ اللہ رب العالمین دی تعریفات جمعے دے اندر کر رہا سا اور بیماری دے اندر مبتلا ہویا تقریباً 3.5 سال دے قریب وقت گزر گیا تے بے ہوشی اور بیماری دے اندر اس طرح مبتلا سا اللہ رب العالمین نے دوبارہ زندگی عطا کیتی ہے اس واسطے دوستو احباب دے اندر اس بات دی دعوت تے گزارشات کرانگا یرید اللہ بکم اليسرا ولا یرید بکم العسرا وَلِتُكْمِلُ الْعِدَّةَ وَلِتُكَبِّرُ اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ اللہ ساڑے نال
आसानी का इरादा करता है, तकलीफ का इरादा नहीं करता। ये बाबरकत मुकदरा नाल बाबरकत रमज़ान उल मुबारक का महीना सानू मुसलमानों अल्लाह ने अता कीता है। अल्लाह पाक इस दी गिनती पूरी करके उसका शुक्र अदा करन दी अल्लाह तौफीक अता फरमाए। अल्लाह सब बीमारां नू शिफाए कामिला अजला अता फरमाए। जिन्हां ने इस अपने घर के अंदर मालो दौलत खर्च किया है, अल्लाह उन्हां दे दौलत के अंदर बरकत फरमाए। कारी साहब ने कुरान मजीद की तिलावत फरमाई है, सब मुसलमान भाइयों ने कुरान मजीद की तिलावत नू सुनिया। अल्लाह सब का सुनना सुनाना कबूल फरमाए। सब वास्ते अल्लाह पाक सदका जारिया ये कबूल फरमाए। ये तुहाडे मेरे बच्चे, मैं भी अपने माँ बाप का बच्चा ही सां। माँ बाप इत्थे नज़र नहीं आउंदे, तुर गए ने, उन्हां वास्ते मैं पढ़ रहा, तुहाडे भी बच्चे पढ़ रहे हैं, हाफिज़ साहब भी पढ़ रहे हैं, ये सारे कुर्रा किराम पढ़ रहे हैं। वालदैन दी ये खुशकिस्मती है, वो सानू पढ़ा के दुनिया तो चले गए ने। अल्लाह ने सानू उन्हां वास्ते सदका जारिया बनाया। इस वास्ते सारे मुसलमान भाई अपनियां औलादां नू अपने घरों वक़्त दे के अल्लाह दे घरां विच हाज़र करया करो, ताकि बच्चे साडे सारियां दे ये कुरान पढ़ के कुरान दे हाफिज़, आलिम और मुअल्लिम बन जान। अल उलमा वरसतुल अंबिया। अल्लाह को दुआ है अल्लाह पाक इस हदीस ते कुरान ते अमल करने की तौफीक अता फरमाए। करो। अस्सलामु अलैकुम। सिर्फ दुआ बाकी है। सारे दोस्त अहबाब ज़रा 2 मिनट वास्ते तशरीफ़ रखो। इंशाअल्लाह तुहाडे वास्ते खाने का भी इंतज़ाम है। बड़ी तरतीब दे नाल जदों दुआ हो जाए, आराम दे नाल सारे दोस्तां ने अपना अपना हिस्सा लैके निकलना है, अफरा तफरी नहीं मचानी। और दूसरी बात, सारे दोस्तों वास्ते इंशाअल्लाह बोतल का पानी का भी इंतज़ाम होएगा। बच्चे लैके उत्थे गिलासां च पा के बैठे होणगे, जिन्हें जिन्हें पीनी है तरतीब दे नाल, बड़े अच्छे अंदाज दे नाल, क्योंकि कहंदे ने बा अदब बा मुराद, बे अदब बे मुराद। अदब का मुजाहरा करना है, क्योंकि अल्लाह का कुरान सुनिया तुसी, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान सुनिया। इस वास्ते बड़े अच्छे तरीके नाल सलीके नाल एक फरमाइश आई है कि वालिदैन दी अज़मत और उहदे ते चंद अशार वो सुन लो, उस तो बाद इंशाअल्लाह दुआ होएगी, उस तो बाद तुहाडे वास्ते खाने का इंतज़ाम। हाफिज़ साहब का आर्डर तो लोहे का गाडर हाफिज़ साहब ने आर्डर किया। इस वास्ते 2 मिनट। नबी अलैहिस्सलाम ने फरमाया, सहाबा ने पूछया एक अद्धी हदीस बयान करके चंद अशार तो इंशाअल्लाह दुआ करांगे। सहाबा पुछदे ने, सोहणिया अल्लाह नू केड़ा अमल ज़्यादा पसंद है? तो आका अलैहिस्सलाम ने फरमाया, 3 अमल अल्लाह नू बड़े चंगे लगते हैं। पहला वक्ते मुकर्ररा ते नमाज पढ़ना, दूसरा माँ बाप की खिदमत करना, बुढ़े माँ बाप की ताबेदारी करना, वडेरे माँ बाप की इज्जत एहतराम करना अल्लाह नू बड़ा चंगा लगता है, बड़ा ही प्यारा लगता है। और तीसरा रब के रस्ते में जिहाद करना अल्लाह नू बड़ा चंगा लगता है। इस वास्ते माँ बाप जिन्हां दे जिंदा ने उन्हां नू कदर करनी चाहिए, अपने माँ बाप की इज्जत एहतराम करना चाहिए। वेखो नबी अलैहिस्सलाम ने फरमाया, जिदा माँ बाप राजी ओदे ते रब भी राजी। वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहू। अल्लाह ने जिथे अपनी इबादत की गल की है ना, इल्ला इय्याहू, कि मेरे अलावा किसी होर दी इबादत नहीं करनी, अपनी इबादत दे नाल ही अल्लाह ने माँ बाप की फरमा बरदारी नू अटैच किया। व बिल वालिदैन इहसाना, कि माँ बाप नाल हुस्ने सलूक कर। और बंदिया माँ बाप नाल हुस्ने सलूक करेगा, तेरे नाल रब भी प्यार करेगा, रब भी तेरे नाल मुहब्बतां करेगा। ओ माँ बाप दियां नेकियां और दुनिया ते चंद मिनट, चंद घड़ियाँ, चंद दिन कोई रिश्तेदार साढ़े नाल हुस्ने सलूक करे ना, तो असी आने इहदी नेकी मैं सारी जिंदगी नहीं दे सकता। और बंदिया दुनिया दे 11 बेलियां दियां नेकियां ते तू याद रखना, नौजवाना माँ बाप की नेकी भी याद रख, क्योंकि उस माँ ने धुप्पां छावां ठंडा सर्दियां नहीं वेखियां, ते हर हाल विच
تینوں اپنے بطن وچ اٹھائی رکھیا، موت دے منہ وچ آ کے تینوں جنم دیتا تے پالیا تے پوسیا جوان کیتا، اج جوانی نو پہنچے ہیں تے اس ماں دے نال اکڑ اکڑ کے گلاں کرنا ہے، تو ماں باپ نال اکڑ کے بولنا ہے، رب نو گوارا نہیں گندا۔ آقا فرماندے نے والد باپ ایک ایسی ہستی ہے باپ کہ باپ دی دعا اللہ اولاد دے حق وچ باپ دعا کرے اللہ کدی رد کردے ہی نہیں، اس واسطے باپ کو بھی دعا کروایا کرو، ماں باپ کو دعاواں لیا کرو۔ اس واسطے میں چند اشعار انشاءاللہ پڑھ کے ماں دی شان اندر اجازت چاہواں گا۔ ہن ہاتھ چوک کے سبحان اللہ کو جڑا ماں دی شان چننا چاہتا ہے، جنہ جنہ ماں دا دودھ پیتا ہے یور لا کے آکھو سبحان اللہ۔ ماں دی مٹڑی بولی سینہ ٹھار دیئے، میرا پت کہہ کے جد ماں وجہ مار دیئے، ماں دی مٹڑی بولی سینہ ٹھار دیئے، میرا پت کہہ کے جد ماں وجہ مار دیئے، میرا پت کہہ کے جد ماں وجہ مار دیئے، خواب دے وچ وی پتر پاویں، خواب دے وچ وی ڈر جاوے، پتر پاویں خواب دے وچ وی ڈر جاوے، پتر پاویں خواب دے وچ وی ڈر جاوے، ماں ڈیوٹی دیندی پیرے دار دیئے، میرا پت کہہ کے جد ماں وجہ مار دیئے، میرا پت کہہ کے جد ماں وجہ مار دیئے، بیوی دے نال کدی بھی مانو تولی نا، بیوی دے نال کدی بھی مانو تولی نا، مپیاں اگے افتا جملہ بولی نا، بیوی دے نال کدی بھی مانو تولی نا، مپیاں اگے افتا جملہ بولی نا، حق دی گل فرمائی میری سرکار دیئے، میرا پت کہہ کے جد ماں وجہ مار دیئے، ماں دی مٹڑی بولی سینہ ٹھار دیئے، میرا پت کہہ کے جد ماں وجہ مار دیئے، پتر پاویں لکھ جنگانوں مندے نے، پتر پاویں لکھ جنگانوں مندے نے، ماواں آکھن سارے جگ تو چنگے نے، اے پتر پاویں لکھ جنگانوں مندے نے، ماواں آکھن سارے جگ تو چنگے نے، کنج مثال میں دیواں ماں دے پیار دیئے، میرا پت کہہ کے جد ماں وجہ مار دیئے، ماں
دی مٹڑی بولی سینان ٹھار دیے میرا پوت کہہ کے جد ماں وجہ مار دیے میرا پوت کہہ کے جد ماں وجہ مار دیے ہاں جی السلام علیکم دعا ہی کر ماشاء جزاکم اللہ جزاکم اللہ اللہ تعالیٰ سارے دوستاں ساتھیاں بھائیاں نو برکت دے جی اللہ جنہ دوستاں ساتھیاں نے جو اللہ دی رضا واسطے قرآن سنن تو بعد تعاون کیتا ہے یا کوئی تحفہ دیتا ہے اللہ تعالیٰ انہوں نے او دے بدلے جنت دے اندروں تحفے عطا فرمائے اللہ قبول فرمائے اور میری دعا ہے کہ اللہ تعالیٰ جس طرح اج میں تانوں قرآن سنا رہا کل نو اللہ تواڈے بچیاں نو اسی طرح قرآن پڑھ کے یاد رکھ کے عمل کر کے سنان دی توفیق عطا فرمائے سارے دوست احباب دعا کرو انشاءاللہ دعا تو بعد پھر سارے واسطے ضیافت دا اہتمام ہے پھر میں وہی گزارش کراں کہ با ادب با مراد ادب دا مظاہرہ کرنا ہے افراتفری نہیں مچانی سارے ساتھی بڑے ہی تحمل دے نال اور خلوص نیت دے نال اج رج کے اپنے رب کو اپنے گناہاں دیاں معافیاں منگ لئیے اسی رب دے فقیراں او کلہ ہی بادشاہ یا ایہا الناس انتم الفقراء الی اللہ اللہ آندے نے دنیا دے لوگو تسی سارے ہی میرے فقیر ہو میں کلہ ہی تہاڈا مالک ہاں اسی فقیر ہاں منگتے ہاں تے پھر رب کو منگن لگیاں شرم نہیں کرنی چاہیے چکنا نہیں چاہیے دل کھول کے اج اپنے رب کو دعا کر لو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشف مرضانا ومرض المسلمین الہ العالمین جتنے بیمار نے سب نو شفا عطا فرما اے میرے اللہ جتنے کراندر اسپتال اندر مرد عورتاں بچے نوجوان وڈیرے بیمار نے سب نو شفا عطا فرما اے میرے اللہ جتنے مسلمان پریشان حال نے سب دیاں پریشانیاں دور فرما اللہ جتنے دکھی نے سب دے دکھاں نو سکھا اندر تبدیل فرما اے میرے اللہ اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جڑے تیرے کرانو آباد کر دینے تاون کر دینے اللہ انہاں دے مال جان اندر کاروبار اندر خیر و برکتہ نازل فرما اللہ بے اولادانو نورینا اولاد عطا فرما اے میرے اللہ جنہ میریاں پہنا دیاں گودیاں خالی نے اللہ اپنی رحمت نال اپنی رحمت دا نزول فرما اللہ جنہ پہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما مولا تیرے خزانیاں وچ کوئی کمیاں نہیں اللہ جنہ پہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ
اللہ جڑیاں پینا ویراں دے موہاں نو ترس گئیاں نے اللہ انہاں نو نیک ویر عطا فرما اے میرے اللہ ساڈی دنیا و آخرت بہتر بنا اللہ ساڈے دلاں اندر اپنا ڈر خوف پیدا فرما اللہ ساڈے سانو اپنے کولو ڈر کے عمل کرن والا بنا اللہ ساڈے دلاں اندر اپنا ڈر خوف پیدا فرما اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنا اللہ سانو کثرت نال قرآن پڑھن والا بنا اللہ قاری عثمان صاحب نے قرآن پڑھیا اللہ ساتھیاں سنے اللہ عمل کرن والا بنا اللہ قاری صاحب دی زندگی اندر صحت اندر جوانی اندر برکت پیدا فرما اے میرے اللہ جن نے احباب خدمت کیتی ہے اللہ سب دے مال جان اندر کاروبار اندر خیر و برکتاں نازل فرما اے میرے اللہ سی تیرے بندے بندیاں تیرے سامنے دامن پھیلائے نے اللہ رمضان دیاں آخری راتاں جا رہیاں نے اللہ سی تیرے منگتے تیرے درد فقیراں اللہ تیری چوکھٹ تے آ کے دامن پھیلائے نے اللہ ساڑے گناہ معاف فرما اللہ ساڑے نالوں وڈا گناہگار کوئی نہیں مولا تیرے نالوں وڈا بخشنگار کوئی نہیں اللہ اگر تو سانو معاف نہ کیتا دس کدے در تے جاوانگے اللہ اپنے در تو خالی نہ لٹا اے میرے اللہ آویخ لے سفید والا والے اللہ تیرے سامنے دامن چوک کے بیٹھے نے اللہ تو آپ کہنا کہ میں چٹے والا دی غیا کرنا اللہ پھر تینو تیری رحمت دا واسطین آویخ لے وڈیرے تیرے سامنے دامن چوک کے بیٹھے نے اللہ سانو معاف فرما اللہ سی گناہاں دیاں پنڈاں لے کے اللہ گناہاں دے پہاڑ لے کے تیرے چوکھٹ تے آ گئے اللہ معافیاں دیاں امیداں لے کے آئے اللہ سانو معاف فرما اللہ سی جننے بھی گناہگاراں خطا کاراں اللہ خر تیرے بندے تے گہما سانو معاف فرما اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے گئے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے گئے یہ گھر کس لیے گئے سن ساڑی فریاد سن ساڑے اللہ ستے کوئی قسمت جگہ ساڑے اللہ غریبان دی فریاد دکھیاں دے دکھڑے سنے کیڑا تیرے سوا ساڑے اللہ اللہ دس تیرے علاوہ کدے در تے جائیے اللہ تیرے علاوہ سانو کوئی در نظر نہیں ہمدا اللہ سانو اپنے در تو خالی نہ لٹائے اللہ جو اساں ظاہر گناہ کیتے جو چھپ کے کیتے اللہ تو تے سارے جانن والا اللہ معاف فرما اللہ اپنی رحمت نال اپنے کمزور بندیانو معاف فرما اللہ سی بڑے پاپیاں بڑے گناہگاراں خطا کارتے سیاکاراں اللہ سی تیرے سامنے کلو کے حساب نہیں دے سکتے اللہ سی تینوں اپنیاں جوانیاں دا حساب نہیں دے سکتے اللہ سانو معاف فرما اللہ ساڑی دنیا و آخرت بہتر بنا اللہ ساڑے بچوں کسے دے ماں باپ پینا پئی دنیا تو جا چکے نے اللہ اگر نیک سنتے انہ دے درجات بلند فرما اللہ اس مسجد صدر صاحب دنیا تو جا چکے اللہ قاری عثمان صاحب دے والد صاحب اللہ دیگر احباب ایک میرے بزرگ ایک ساڑی خمشیرہ دنیا تو پچھلے دن اندر جا چکے اللہ کروٹ کروٹ جنت دا باغ و جگہ عطا فرما اللہ قاری عثمان صاحب دے والد نو جنت دے باغاں چو باغ نصیب فرما اللہ اونا دی قبر نو جنت دے باغاں چو باغ بنا عرشاں
والے آ میری بہن پچھلے دن اندر اے میرے بزرگ دس رہے نے جوانی دی عالم اندر تیرے کول آ گئی اللہ دی مغفرت فرما اللہ جن بھی اس مسجد نمازی مرد عورتاں اللہ تیرے کول آ چکے نے اللہ تینوں تیری رحمت دا واسطہ سب نو معاف فرما اللہ تو معاف کر دے تینوں کوئی پوچھن والا نہیں اللہ تو غفور الرحیم ہے اللہ تو علی کل شیء قدیر ہے اللہ سی تیرے درد منگتے تیرے درد فقیراں اللہ سانو معاف فرما اللہ ساڑی دنیا و آخرت بہتر بنا اللہ سانو نیک عمال کرن والا بنا اللہ زندگی دیتی ہے اسلام دے مطابق گزارن والا بنا اے میرے اللہ موت آئے زبان تے کلمہ تو کی جاری فرما اللہ میں تیرے کولو ایک فریاد کرنا اللہ میں تیرے سامنے التجا کرنا اللہ زندگی تے گزری جانی ہے پر اللہ ایک دعا ہے اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہے ساڑی دعا قبول کر لے اللہ دنیا تے گزری جانی ہے پر اللہ جدوں موت آئے ایمان دی حالت وچ موت نصیب فرما اللہ موت ویلے زبان تے کلمہ تو کی جاری فرما اللہ ساڑیاں نمازاں روزے نفل و نوافل اپنے دربار وچ مقبول و منظور فرما اے میرے اللہ موت دیاں سختیاں تو محفوظ فرما اللہ موت دیاں سختیاں تو محفوظ فرما اللہ قبر دے عذاب تو محفوظ فرما اللہ حشر دیاں سختیاں تو محفوظ فرما اے میرے اللہ کل قیامت دے دن اپنے نبی دے ہتھوں سے کوثر دا جام نصیب فرما اللہ سی بڑے پاپیاں بڑے کمزوراں اللہ تیرے سامنے کلو کے حساب نہیں دے سکتے مولا تینوں تیری رحمت دا واسطہ ساڑے کلو کے حساب نہ لیں اللہ سی نہیں حساب دے سکتے ربا بن حساب دے جنت دا داخلہ نصیب فرما اے میرے اللہ تو جو چاہیں کر سکنا ہے اللہ تیرے خزانے میں کوئی کمیاں نہیں اللہ میں تیرے کولو دعا کرنا ہے اللہ جنج آج سانو اس مسجد اندر کٹھیاں کیتا ہی میری ماواں بہناں بھی تشریف لے آئیاں نے اللہ سانو سارے انو اسی طرح کل قیامت نو جنت وچ بھی کٹھیاں فرما اللہ تیرے خزانے میں کوئی کمی نہیں اللہ تو جو چاہیں کر سکنا ہے اللہ سانو سارے انو جنت وچ بھی کٹھیاں فرما اللہ جو کوئی اپنے دل دینے خواہشہ تمنا عرضو لے کے بیٹھا ہے مولا کریم تمام دے دلان دیاں نے خواہشہ پوریاں فرما اللہ جو منگیا تا کر دے جو نہیں منگیا بن منگیا نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین